ناصر مدنی صاحب کی آواز میں آپ نے انشاءاللہ قرآن سننا ہے اور ان کی شان، اللہ تعالیٰ کی شان، نبی پاک کا فرمان سننا ہے۔ تمام دوست دل جمعی ساتھ بیٹھے، اب میں دعوت سکون دیتا ہوں محبوب عوام آواز ناصر مدنی صاحب حافظ اللہ تعالیٰ حضرت مولانا قاری عطا اللہ مدنی صاحب، آپ سائی وال والے اتنی دور دراز سے سفر کر کے آئے ہیں اور گرمی کے اندر اللہ تعالیٰ کے لیے دعا کریں، اللہ تعالیٰ ان کا آنا قبول و منظور فرمائے، وہ آئیں اپنے خیالات کا اظہار فرمائے۔ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ساری عمر کرا ختم ہونیاں نہیں گلاں سونے محمد دی شان دیاں۔ جدو نبی پاک دا نائیں درود پڑھیا کرو، چھاڑ دیو باسیو، میرے نبی نے فرمایا جڑا میرا نام سن کے درود پڑھ دے اللہ دے تے 10 رحمتاں نازل کر دے، 10 درجات بلند کر دے، 10 گناہ معاف کر دیندا ہے۔ اس واسطے جدو میرے نبی دا نام آوے کی پڑھنا ہے؟ او مرو سبحان اللہ نہیں، نبی دا نام آوے تے کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم پڑھنا ہے، نبی دے نام آئے درود پڑھنا ہے۔ ساری عمر کرا ختم ہونیاں نہیں گلاں سونے محمد دی شان دیاں۔ وضحا مکھڑا واللیل زلفاں، وضحا مکھڑا واللیل زلفاں، دسن صورتاں پاک قرآن دیاں۔ لوکی پتھر مارن او دعا دے وے، لوکی پتھر مارن او دعا دے وے، اے عادتاں میری سرکار دیاں۔ اللہ جاندا میں تینوں اپنے مصطفیٰ دے چہرے دا تھوڑا جا تعارف کران لگا، دھیان کریا جے۔ عبداللہ بن سلام عیسائیاں دے بہت بڑے عالم دین نے، عیسائیاں دے بہت بڑے پادری نے، عیسائیاں دے بہت بڑے محدث نے۔ ایک دن میرے مصطفیٰ نال باسا کرن واسطے آئے نے، میرے مصطفیٰ نال گل بات کرن واسطے آئے، میرے مصطفیٰ نال مکالمہ کرن واسطے آئے، میرے مصطفیٰ نال مناظرہ کرن واسطے آئے۔ چہرہ ویکھیا اللہ جاندہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ لوگاں پوچھیا عبداللہ بن سلام تسی تے سوال و جواب بھی کوئی نہیں کیتا، گل بھی کوئی نہیں کیتی، مسئلہ بھی کوئی نہیں پوچھیا، مناظرہ بھی نہیں کیتا، گل بھی کوئی نہیں کیتی، چہرہ ویکھ کے مسلمان کیوں گئے؟ لوگو حضرت عبداللہ بن سلام فرماندے نے جدو میں آخری پیغمبر دا چہرہ ویکھیا، مسلمانہ دے نبی دا چہرہ ویکھیا، محمد دا چہرہ ویکھیا، صلی اللہ علیہ وآلہ وسلم نبیان دے امام دا چہرہ ویکھیا، میرے دل نے گواہی دیتی اینا سونا چہرہ کسے جھوٹے بندے دا ہو نہیں سکدا۔ اینا سونا چہرہ اچھی بولو کسے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا۔ اس واسطے میں اپنے پیر، اپنے مرشد، اپنے مقتدہ دی شان دے اندر میں حمد پڑھاں گا، میں ثنا کراں گا۔ جدہ جدہ ایمان ہے اے میرا مصطفیٰ میرا رہبر ہے، میرے آقا میرا پیر ہے۔ اللہ جاندہ میرے نال مل کے پڑھے گا پیار نال، اللہ جاندہ میں مصطفیٰ دی شان بیان کرن لگا ہے، میرا منٹاں دا بیان ہے، میرے تو بعد
بعد بڑے بڑے مفصل بیان ہونے نے مولانا پروفیسر مولانا جمیل اجمل گورایا صاحب تشریف لینے انہیں میرے تو بعد بڑے بڑے عالم دین آن کے دھیان کریا جے اللہ جاندہ میں مصطفیٰ دی شان بیان کر لگائے آقا دی شان آقا دی سنا بیان کر لگائے میرا ہادی میرا مرشد میرا ہادی میرا مرشد حسنین دا نانا اللہ جاندہ جڑا جڑا میرے مصطفیٰ نو اپنا پیر مندہ ہے اپنا رہبر مندہ ہے اپنا پیشوا مندہ ہے اپنا مقتدا مندہ ہے میرے نال شیر مل کے پڑے میرا ہادی میرا مرشد میرا ہادی میرا مرشد حسنین دا نانا بھائی یونس پڑھ لے پیار نل میرا ہادی میرا مرشد او دے ال ویکھن لگ پہ اگے نہیں کدی ویکھیا پڑھو سارے پیار نال میرا ہادی میرا مرشد حسنین دا نوکر میرے مرشد دا ویکھو سارا زمانہ او دی گل نہ کرے جیڑا او دی گل وی نہ کریا جے اساں اپنے بچیاں نو ایہو سبق پڑھایا ہے اللہ جاندہ میں بھی نہیں آکھیا دھیان کریا جے بائی فروری دا جمعہ فروری دا آخری جمعہ میں ویہاڑی دے قریب گڑے موڑ دے لاگے 100 پنڈے میرے بھائی سیف ناپ سی ڈی بنا رہنے اے جان دے ہونگے 100 پنڈ دے اندر میں جمعہ پڑھانوں آستے گیا کاری عبدالوکیل صدیقی صاحب دھیان کریا جے اتھے میں گیا میں سفر کردہ پیاؤ میرے نال ایک بندہ سوار ہویا گفتگو شروع ہوئی میں نے پوچھا حفظ صاحب کتھے جا رہے ہو میں کہا جمعہ پڑھانوں آستے ممی پوچھا تم کتھے جا رہے کہنے لگا میں چشتیاں جا رہے اپنے پیر خانے تے جا رہے اپنے مرشدہ کول جا رہے اللہ جاندہ ہے کائنات امام دی شان دسن لگا دھیان کریا جے اپنے پیر دی گلہ سنان لگ پیاؤ کرامتہ دسن لگ پیاؤ اپنے پیر دے مناقب بیان کرن لگ پیاؤ میرے دل نے منو ملامت کیتا چلیا تیرا تے پیری بڑا اچھائے تو ہی اپنے پیر دی گل سنا میں ہوں آکھیا میں بھی ایک پیر پڑھیا ہے میں بھی ایک پیر دا مرید ہوں کہنے لگا تیرے پیر دا نا کیے تے کٹھے رہندا ہے میں کیا میرا پیر مدینہ شریف رہندا ہے اللہ جاندہ ہے میرے والوے کلنگ پیاؤ کہنے لگا تیرے پیر دا نا کیے میں کیا میرے پیر دا نا لیاں 50 نیکیاں مل دیاں نے اچھی بولو کنیاں نیکیاں اچھی بولو کنیاں نیکیاں 50 نیکیاں مل دیاں نے لا جاندہ میرے مصطفیٰ داؤ نام لیاں 50 نیکیاں مل دیاں نے کہنے لگا نام کیے تیرے پیر داؤ میں کیا میرے پیر دا نام محمد درودی چھالا نہیں چاہی دیئے میرے پیر دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ جاندہ میں انہوں پیر مننے آئے میں انہوں مرشد مننے آئے جیدے ورگا کائنات وچ کوئی نہیں جیدے ورگا کائنات دے اندر ایک کوئی نہیں میں سارے نبیاں نو سلام پیش کرنا ہوں میں سارے انبیاء دی شان ماندائے بلکہ میرے مصطفیٰ دی تعلیم جیڑا جتنے بھی پیغمبر دنیا تے آئے ایک بھی نبی دی عظمت جناب عظمت نو نہیں مانداؤ شان نو نہیں مانداؤ کوئی مان والا نہیں ہو سکتا کوئی اسلام والا نہیں ہو سکتا بولو مسلمان ہو سکتا مجھے بولو ایک نبی دی بھی شان دا انکار کرنے والا مسلمان ہو سکتا میرے نبی نے فرمایا پر جناب سارے نبیاں دی شان اپنی جگہ تے سارے نبیاں دا مقام اپنی جگہ تے سارے پیران دی ولیاں اماماں دی مرشداں دی شان اپنی جگہ تے
اگر میرے مصطفیٰ نال محبت کیے میرا اپنے آقا نال پیار کیے کہ میرے مصطفیٰ دی ایک ادا دا بھی بولو مقابلہ کر سکدے میرے مصطفیٰ دی ایک ادا دا بھی مقابلہ سارے پیغمبر مل کے نہیں کر سکتے مگر سارے نبیوں اللہ نے شان دیتی ہے سارے نبیوں اللہ نے مقام دیتا ہے اگر ایک نبی دی بھی شان دا تو میں انکار کریں گے تے مسلمان نہیں ہو سکتے اپنے پیر اپنے مرشد اپنے پیشوا اپنے مقتدا اپنے محسن اپنے مربی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کرن لگا مل کے پڑھو میرا ہادی میرا مرشد حسنین دا نوکر میرے مرشد دا ویکھو سارا زمانہ خودی گلنا کرے جیڑا خودی گل بھی نہ کریا جے اساں اپنے بچیاں ایہو سبق پڑھایا ہے میرا ہادی میرا مرشد حسنین دا حسنین دا حسنین دا آؤ مسلمانوں میری امام عالی مقام حسنین دے نانا باپ نہ پیار کرنے والوں آل طہار منن والے مسلمانوں میرے رب کریم نے فرمایا وضحا دے تیرے والے واللیل دیاں ظلفاں والے ماغاق دے قادر والے لم نشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے طاہا دی شان والے حامیم دے کنل والے یاسین والقرآن الحکیم دے تاج والے ایک عملی والے سونے محبوبہ فرمایا جی رب جلیل حکم کیے فرمایا نہ لوکاں دس جو اللہ جی کی ہی دسنا ہے رب مسلمانوں دھیان کریا جے میرے بڑے بھائی مولانا امجد جوید صدیقی صاحب تشریف لے آئے نے میرے تو بعد انہاں دا مفصل بیان ہونا ہے اللہ جاندہ دکھ توڑ دین کے دعا کرو اللہ انہاں دی خطابت دے اندر برکت عطا فرمائے اللہ پاک انہاں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اے جڑے دن رات دین دے سفر کر دینے اللہ لے کھیلا کے ذریعہ نجات بنائے آؤ مسلمانوں میرے رب کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون میرے رب کریم نے فرمایا اے ایمان والو میں توڑے تے روزے فرض کیتے جی میں پہلیاں امتاں تے روزے فرض کیتے لوگوں چھاڑ دیو باسیو چوک میترے دیو باسیو تیان کریا جے ہر پیغمبر دی امت نے روزہ رکھیاو ہر نبی نے روزہ رکھیاو ہر پیغمبر نے روزہ رکھیاو ہر امت نے روزہ رکھیاو مگر آخری پیغمبر دی آخری امت نے میرے مالک نے کی احسان فرمایا میرے رب نے کی احسان فرمایا پہلیاں امتاں ایک نے کی کر دیا انہوں ایک دے ثواب ملدا علماء بیٹھے نے پوچھو ایک نے کی کر دے انہوں ثواب ایک دا ملدا اگر مسلمانوں میرے تیرے تے میرے مالک نے احسان فرمایا تسی ایک نے کی کرو گے اللہ 10 دنیا تے دے گا 70 قیامت والے دن دے گا 70 قیامت والے دن دوے گا تیان کریا جے لا جاندہ رمضان دے اندر میرے مالک نے فرمایا 700 دے برابر میرا مالک ایک دے بدلے عطا کر دے لا جاندہ دعا کرو اسی جتنے بھی روزے رکھے نے جتنیاں بھی تراویاں پڑھیاں جتنیاں نمازہ پڑھیاں اللہ لے کھیلا کہ ساڑی نجات دا ذریعہ بنا دے آؤ مسلمانوں رمضان مبارک دے اللہ جاندہ 27 روزے گزر گئے نے 2-3 دنوں بعد عید ہو جانی ہے اج میں تینوں فکر دے بعد دس کے جانی ہے اج میں تینوں ایک فکر لا کے جانی ہے روزہ تم ہی رکھیا ہے روزہ ممی رکھیا ہے میریاں ماواں بہناں بھی روزہ رکھیا ہے آیا سی روزے دے مقصد نو پورا بھی کیتا کہ نہیں کیا سی روزے دے مقصد نو پورا کیتا کہ نہیں
روزے دا مقصد کی ہے، روزے دا مطلب کی ہے، روزے دا فلسفہ کی ہے، اللہ جاندا دھیان کریا جے 27 روزے رکھ لینے، کیا روزے دے مقصد نو پورا بھی کیتا کہ نہیں؟ میرے مالک نے فرمایا لعلکم تتقون، روزے دا مقصد کی ہے تاکہ تم متقی بن جائے، پرہیزگار بن جائے، تیرے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو جائے، تیرے دل دے اندر احساس پیدا ہو جائے، تیرے دل دے اندر ہمدردی پیدا ہو جائے، تیرے دل دے اندر اللہ جان دا رحم پیدا ہو جائے، تیرے دل دے اندر ماڑیا لوکاں دا، غریباں یتیماں مسکیناں بیوہ عورتاں دا احساس پیدا ہو جائے۔ لوگو اگر تم روزہ رکھیا ہے، میں روزہ رکھیا ہے، اپنے دل نو نرم نہیں کیتا، اپنے دل چ ساس پیدا نہیں کیتا، اپنے دل دے اندر رحم پیدا نہیں کیتا، اپنے دل چ ماڑیاں لوکاں دا درد پیدا نہیں کیتا، دھیان کریا جے میترے دے واسیو، میرے نبی نے فرمایا اگر اپنے دل نو نرم نہیں کیتا، دل چ اللہ دا ڈر پیدا نہیں کیتا، میرے نبی نے فرمایا او دے روزے نے انہوں بھوک پیاس تو علاوہ کچھ بھی نہیں دیتا، او دے روزے نے انہوں بھوک پیاس تو علاوہ کچھ نہیں دیتا، پورا دن اللہ جاندہ 13-14 گھنٹے بھوک پیاس برداشت کیتی ہے، ایدہ کوئی فائدہ نہیں، جے دل چ غریباں دا احساس پیدا نہیں کیتا، جے دل چ ماڑے لوکاں دا احساس پیدا نہیں کیتا، لوگوں دھیان کریا جے جیڑا مالک 11 مہینے رزق دندا ہے، او دے کولوں 1 مہینہ رزق مک نہیں جاندا، اللہ نے کیوں روزہ فرض کیتا، دھیان کریا جے تاکہ غریباں دا درد تیرے دل چ پیدا ہو جائے۔ اللہ جاندا ہے تو تے ہفتے بعد گوشت کھا لینا ہے، ہفتے بعد نہ ملے، 15 دنوں بعد مل جاندا ہے، 15 دنوں بعد نہ ملے، 20 دنوں بعد مل جاندا ہے۔ اللہ جاندا جتنے بھی بیٹھے ہو ایتھوں دے 66 دے واسیو دھیان کریا جے، 66 دا بندہ جتنا بھی غریب ہوئے 1 مہینے بعد تے گوشت مل ہی جاندا ہے، 1 مہینے بعد تے فروٹ مل ہی جاندا ہے، مگر کتنے ایسے مسلمان ہون گے جنہاں نوں سال بعد گوشت لبدا ہے، جنہاں نوں سال بعد فروٹ لبدا ہے، جنہاں نوں سال بعد صرف رمضان دے اندر ہی شربت لب دینے۔ اللہ جاندا ہے میرے مالک نے روزہ نو کیوں فرض کیتا، تیرے دل دے اندر رحم پیدا ہو جائے، تیرے دل دے اندر احساس پیدا ہو جائے، تیرے دل دے اندر ہمدردی پیدا ہو جائے۔ تم کرو مہربانی اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر، دل دے اندر رحم پیدا کرے گا، دل سے احساس پیدا کرے گا، میرا مالک تیرے تے بھی مہربانیاں کر دے گا، میرا مالک تیرے تے بھی مہربانیاں کر دے گا۔ دھیان کریا جے مسلمانوں لعلکم تتقون، تاکہ تم متقی بن جائے، پرہیزگار بن جائے، دھیان کریا جے ایتھے تصور دی دنیا جا کے سوچیں کتنے ایسے مسلمان نے 66 دے جڑے پچھلے سال رمضان دے اندر ساڈے اندر موجود سی، ایر کی رمضان آ گئے سانوں شکلاں نظر نہیں آندیاں، پچھلے سال موجود سی، ساڈے نال مل کے سحریاں کیتیاں، ساڈے نال مل کے افطاریاں کیتیاں، ساڈے نال مل کے تراویحاں پڑھیاں، ساڈے نال مل کے جمعے پڑھ دے رہے، ایر کی رمضان آ گیا ہے، اللہ نو پیارے ہوئے تے واپس نہیں آئے، میاں مدتاں تے وقت کوئی آیا نہیں۔ لوگو میرے بزرگوں دھیان کریا جے، میرے کتنے نوجوان ایسے ہوں گے جنہوں نے پچھلے سال اپنی ماں دیاں ہتھاں دیاں سحریاں کیتیاں، افطاریاں کیتیاں، ایر کی ماں دا کرتے موجود ہے، مگر سحریاں افطاریاں تیار کر کے دین والی ماں نظر نہیں آندی، میاں مدتاں تے وقت کوئی آیا نہیں، پھرا مڑ وطنا ول پایا نہیں، کوئی سنیا حال سنایا نہیں، پڑھ لا الہ الا اللہ، فانی چندن جگتے جی گنے، پھر موت پیالوں پی گنے، سب یار مسافر تھی گنے، پڑھ لا الہ الا اللہ، خالی پنجراتے اڑ شہباز گئے، ہر عرشاں وال پرواز گئے، گھر بتاں تے دور دراز گئے، پڑھ لا الہ الا اللہ۔ ایک دن تم ہی چلے جانا ہے، ایک دن میں بھی چلے جانا ہے، ہر دعا کریا کر اللہ جدوں ساڈی موت دا وقت آئے کلمہ پڑھ دیاں شہادت دی موت نصیب فرما،
मत सोचिया कर मैं ते छाड़ च रहना है, मैं ते चौक मेतले रहना है, मैं ते जहानिया रहना है, मैनू शहादत दी मौत किवें आएगी? मैं ते कदे मैदान जिहाद नहीं गया ते शहादत दी मौत किवें आएगी? हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु एक दिन दुआ करदे पे ने, अल्लाह मैनू मदीना तो रसूल दे अंदर अपने नबी दे शहर शहादत दी मौत नसीब फरमाओ। हजरत उमर दी बेटी ने सुनिया, फरमाया अबू जी तुसी मदीना तो रसूल दे अंदर शहादत दी मौत मांगदे हो, इत्थे ते खून रेज़ी नहीं होएगी, कत्ल वारत नहीं होएगा, मैदान जिहाद नहीं लगेगा ते तुहानू शहादत दी मौत किवें आएगी? हजरत उमर फरमांदे ने, बेटीए ते मैनू भी नहीं पता, पर मैं जिदे कोलों मांग रहा है आपे ही सबब पैदा कर देगा। लोगों फिर तारीख ने लिखा, वेखण वालियां ने वेख्या, हजरत उमर नूं शहादत दी मौत आई है, सिर्फ मदीना तो रसूल दे अंदर ही नहीं बल्कि नबी दे मुसल्ले ते फजर दी नमाज दी हालत दे अंदर आई है। नमाज फजर पढ़ांदे आइए, अगर मंगया कर उस मालिक को मंगया कर, मत सोचिया कर कि मैं बड़ा गुनहगार हूं, पता नहीं मेरा मालिक मेरे ते मेहरबानियां करेगा कि नहीं करेगा। अपने जनाब जिस्म ते अपनी नजर दौड़ाओ, मेरे मालिक ने तेनों कितनियां नेमतां दित्तियां ने, अगर मेरा मालिक तेनों मैनू नबीना पैदा कर दिंदा अल्लाह जानदा तू मैं अपने रब दा की वगाड़ लेना सी। कितने लोग नबीने पैदा हुंदे, मेरा मालिक अगर मैनू तेनों ऐबदार पैदा कर दिंदा, अखां तो नबीना पैदा कर दिंदा, लत्तां तो लंगड़ा पैदा कर दिंदा, हत्थां तो लूला पैदा कर दिंदा, ला जानदा मैं तू अपने रब दा की वगाड़ लेना सी। अगर मैं अपने मालिक दी अखां वाली नेमत दे ला जानदा ध्यान करया जे, इस नेमत दे शुकराने दे अंदर इस नेमत दा शुक्र अदा करने वास्ते पूरी उम्र भी सजदे प्यार रवां ते हक पूरा नहीं हुंदा। लोगों मेरे मालिक ने कितनी बड़ी तेनों मैनू नेमत दित्ती है। रमजान दा महीना गुजरदा जा रहा है, चंद रोजे रह गए ने, मैं चाहना मैं तेरे दिल च एक फिक्र पा के जावा, मैं चाहना मैं तेनों एक फिक्र ला के जावा। ध्यान करया जे मेरे मुस्तफा कायनात दे इमाम ते नाज़िल होने वाले कुरान ने दस्या लअल्लकुम तत्तकून, तू मुत्तकी बन जाए। तेरे रोजे दा मकसद है कि तू मुत्तकी बन जाए। अल्लाह जानदा है अगर तू छाड़ दे अंदर रह के अपने दिल नू नरम करेगा, अपने दिल के अंदर एहसास पैदा करेगा, अपने दिल के अंदर हमदर्दी पैदा करेगा, अपने दिल के अंदर रहम पैदा करेगा, अपने दिल के अंदर माड़िया लोगों का ध्यान करया जे ख्याल पैदा करेगा, मेरा मालिक तेनू छाड़ दियां गलियां दे अंदर फिरदे टुरदे नू माफ भी कर देगा ते जहन्नम तो आजाद भी कर देगा। मेरा मालिक तेनू जहन्नम तो आजाद भी कर देगा, माफ भी कर देगा, बल्कि तेरी कब्र नू जन्नत दा बाग बना देगा। मैं गल नहीं की, दलील देन दा ध्यान करया जे किथे लिखा है जेड़ा दिल नू नरम करदा है अल्लाह नू माफ कर दिंदा है, जेड़ा दिल दे अंदर एहसास पैदा करदा है, माड़ियां दा एहसास पैदा करदा है, गरीबां दा एहसास पैदा करदा है, दिल दे अंदर माड़ियां लोकां दा दर्द पैदा करदा है, मेरा मालिक नू माफ कर दिंदा है। ध्यान करया जे दलील देन लगा है, सही मुस्लिम दे अंदर अल्लाह दे नबी फरमांदे ने, सही मुस्लिम च लिखिया है अल्लाह दे नबी फरमाते ने बनी इसराइल के अंदर एक औरत गुजरी है, बड़ी गुनहगार औरत है, बड़ी फासका ते फाजरा औरत है, अल्लाह दी बड़ी नाफरमान औरत है। इंज दोपहर दा मौसम है, गर्मियां दा मौसम है, दोपहर दा वक्त है, शदीद गर्मी दी हालत है, इंज सफर करदी पई है। एक खूह के करीब तो गुजरी, एक कुएं के करीब तो गुजरती है, इन्हें वेख्या एक कुएं के करीब एक कुत्ते का छोटा जा बच्चा वेखदा पिया है, पानी की प्यास की वजह तो खूह के किनारे चढ़ता पिया है। अगर इन्हू एक दो मिनट पानी ना मिलता यदि मौत वाक़या हो जानी सी। ये दिल के अंदर ख्याल आया है ते अल्लाह की मखलूक है, मैं दे ते क्यों ना रहम करा, हो सकता मेरा मालिक भी मेरे ते रहम कर दवे।
ہو سکتا میرا مالک بھی میرے تے رحم کر دے۔ لوگوں مسلم چ لکھیا ہے اللہ دے نبی فرماندے نے اے عورت جا رہی ہے انہیں ویکھیا کتے دا بچہ ہے انہیں کیا ہووے نا میں دی پیاس دور کراں میرے وال دھیان کریا جے۔ انہیں اپنا دوپٹہ اتاریا اپنی چنی اتاری اپنی چادر اتاری کھو دے اندر لمکا دیتی جڑا دے اندر پانی جذب ہویا انج کتے دے منہ چ نچوڑ دیتا پھر دوبارہ اپنا دوپٹہ کھو دے اندر لمکایا جڑا پانی جذب ہویا کتے دے منہ چ نچوڑ دیتا۔ آخر جناب جدوں انہوں احساس ہو گیا ایدی پیاس بجھ گئی ہے ایدی جان بچ جائے گی کتے دے بچے نے چلنا شروع کیتا۔ اس عورت نے بھی چلنا شروع کیتا چند قدم اگے جاندی ہے او وقت آ گیا جڑا تیرے میرے دھیان والے کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اور جا رہی ہے ایدی موت وقت آ گیا پیران والو روح نکلنے شروع ہوئی آخر زمین تے ڈگ دیئے انہیں آخری ہچکی لئی تے اللہ پیاری ہو جان دیئے میلا میلیاں دا یارہ بیلیاں دا ولی نبی تے پیر امام زادے ساتھے چھاڑے گنے یارہ بیلیاں دا ایک دن تو سامی ایتھوں کوچ کرنا ایک دن میں بھی ایتھوں کوچ کرنا کھڑا مار کے اینا حویلیاں دا میم موت دیار ہوا وگی لکو وستے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیاں بیٹھ خاتے خالی بندیاں باز مکان ہو گئے جنہ باغاں دے گئے نیٹور مالی وہ سب کے ٹنگنا مانگ ہو گئے نہیں پتر جنہ دے اس جہان اندر گم ہونا دے نامو نشان ہو گئے۔ لوگوں اس عورت دا موت وقت آ گیا اللہ نو پیاری ہو گئی بڑے گنہگار عورتیں بڑی فاسقہ تے فاجرہ عورتیں انہیں بڑے گناہ کیتے نے انہیں بڑیاں غلطیاں کیتیاں نے مگر مینوں چھاڑ دیو باسیو ہاتھ کھڑا کر کے ایمان نہ جواب دیا جے دھیان کریا جے اس عورت نے پوری زندگی گناہ کیتے کیا موت نے انہوں چھڑیا اچھی بولو موت کو نہ بچ سکی موت نے نو چھڑیا نہیں موت نے تینوں ہی نہیں چھڑنا موت نے مینوں ہی نہیں چھڑنا ایک وقت آ جانا ہے میں دنیا تو چلے جاؤں گا ایک وقت آ جانا ہے تو ہی دنیا تو چلے جائیں گا۔ اس عورت نے پوری زندگی گناہ کیتے مگر موت کو نہیں بچ سکی دولت کمان دی خاطر اپنی عزت بھی دعوتیں لگا دیتی مگر موت نے نو نہیں چھڑیا موت نے نو مولت نہیں دیتی۔ میرے ویراؤ تم ہی روپیے واسطے ٹھگی نہ ماریا کر تم ہی دنیا دے اندر بے ایمانی نہ کریا کر دھوکا نہ دیا کر فراڈ نہ کریا کر اللہ جاندا میرے مالک نو ناراض نہ کریا کر کیونکہ آخر مرنا ہے موت نے چھڑنا نہیں کسے لئی مرے تے تاں جانا پیڑ اپنی نو پیڑ سمجھنا ہے درد اپنے نو درد سمجھنا ہے ہمدردی کسے نال جے کریں تے تاں جانا تیرا کلے دا مرنا بہادری نہیں لے کے ڈبے نو ترے تے تاں جانا بھلے نال تے بلا ہر کوئی کردا بلا برے نال جے کریں تے تاں جانا ایک دن چلے جانا ہے میں دنیا تو چلے جانا ہے تو ہی دنیا تو چلے جانا ہے دعا کریا کر اللہ جدو ساڑی موت وقت ہے کلمہ پڑھ دیا شہادت دی موت نصیب فرما۔ لوگوں اللہ دی رحمت دا بہت بڑی دلیل ہے اللہ پاک دے انعام دی یہ بہت بڑی دلیل ہوندی ہے کہ بندے نو نیک موت آ جائے۔ میرے مولانا دنیا دے اندر اللہ جاندہ دھیان کریا جے مولانا جمیل اجمل گرایا صاحب دھیان کریا جے چیچا وطنی دے اندر جان دے ہونگے چیچا وطنی دے اندر مولانا مفتی اصغر حسن صاحب رحمت اللہ علیہ انہاں دے چھوٹے بھائی مولانا عبدالاکبر محمدی رحمت اللہ علیہ مولانا
عبد اکبر محمدی رحمت اللہ علیہ زور دی اذان کہندے اللہ نو پیارے ہوئے انہیں جناب اذان دندے پینے اشہد ان محمد رسول اللہ کہاؤ جناب تے زمین تے ٹکے اللہ نو پیارے ہوئے اذان مکمل نہیں کیتی سپیکر چلدا پیا ہے محلے چو بیبیاں بھی آ گئیاں محلے چو نوجوان بھی آ گئے محلے چو بابے بھی آ گئے کہ سپیکر چلدا پیا ہے تے حضرت صاحب نے اذان مکمل نہیں کیتی جدو آن کے ویکھیا حضرت صاحب جدے وال بلا رہے ہیں اودے وال ہمیشہ ہمیشہ چلے گئے نے ایک دن ہونے اخیر بن کے جاویں گا فقیر ایک دن چھاڑ چو دن جانے پینا ہے چوک میں اطلاع چھڑنے پینا ہے جہانیاں چھڑنے پینا ہے ملتان چھڑنے پینا ہے وہاڑی چو جانے پینا ہے ایک دن ہونے اخیر بن کے جاویں گا فقیر ایک دن ہونے اخیر بن کے جاویں گا فقیر چھڑ کے چھاٹ دی جگیر جدواں موت نے پھڑی کہندی قبر غافلاوے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوائیں موت سر تے کھڑی دعا کریا کر اللہ جدو موت وقت آئے نیکی کر دیں دنیا تو لے جائے لوگ اللہ دا بڑا بڑا احسان دائے جدو میں دعا کرے اپنی دعا دندر اس بات میں شامل کر جدو میں دعا کرے دعا کریا کر اللہ جدو میری موت وقت آئے میں نیکی تے موت نصیب فرماؤ اللہ جان دائے اس عورت نو اللہ نو پیاری ہو گئی اس عورت نو موت آ جان دیئے میرا آج دی رات میرے نبی نے ویکھیا جنت دے اندر ایک علیحدہ محل نظر آ رہے جنت دے اندر ایک بڑا پیارا محل نظر آ رہے میں مسلم چ پڑھیا ہے میرے نبی فرماندے نے جبریل دس کدا محل ہے فرمایا اللہ دے رسول بنی اسرائیل دی ایک بڑی گنہگار عورت او دا محل ہے اللہ دے نبی فرماندے نے جبریل اگر گنہگار ہے تے اللہ پاک نے محل کیویں دتا اللہ نے رحمتاں کیویں کیتیاں حضرت جبریل فرماندے نے کائنات امام پیغمبر نبیاں دے نبی کائنات دے پیغمبر کائنات دے امام پیغمبر جی جدو اس عورت دا موت وقت آیا میرے مالک نے ایک نیکی کروائی اور نیکی لے کھلا کہ اللہ نے دن نجات دا ذریعہ بنا دیتا میرے نبی فرماندے نے جبریل دس کیڑی نیکی کی تھی فرمایا اللہ دے رسول انہیں ویکھیا ایک کتے دے بچے نو پانی پیایا پیاسے کتے دے بچے نو پانی پیایا آسمانہ تو آواز آئی میری بندی گنہگار ہو کے میری حقیر جی مخلوق تے رحم کیتا میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کراں میں رحمان ہو کے تیرے رحم کیوں نہ کرا میرے مالک نے سارے گناہ معاف کر کے اللہ پاک نے ساریاں غلطیاں معاف کر کے اور نیکی لے کھلا کے نجات دا ذریعہ بنا دیا دعا کرو اللہ پاک سانوں بھی نیکیاں کرن دی توفیق عطا فرمائے میرے بزرگوں نوجوانوں بچوں دھیان کریا جے اس عورت نے دل دے اندر احساس پیدا کیتا دل نرم کیتا میرے مالک نے سارے گناہ معاف کر دیتے دعا کرو اللہ سانوں بھی دل نرم کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک ساڈے دل دے اندر احساس ہمدردی غریباں یتیماں مسکیناں بیوہ عورتاں دا پیار اور درد پیدا فرمائے اللہ میرے تواڈی حاضری قبول فرمائے میں جو کچھ بیان کیتا اس مختصر وقت دے اندر میرے تو بعد بہت سارے علماء دے خطاب ہونے نے تو میں بھی توحید آباد جانا ہے دعا کرو اللہ پاک سفر آسان فرمائے اور جتنے علماء آئے نے اللہ پاک سب دان اپنے دربار قبول فرمائے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تار کے گناہ ہو کر کوئی جگنوں کوئی ستارہ سنبھال رکھنا میرے اندھیروں کی فکر چھوڑو تم اپنے گھروں کا خیال رکھنا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ علماء اہل حدیث وہاڑی کی ویڈیو ریکارڈنگ اور آڈیو کے لیے سیف آرٹسٹ کے جو ہے چینل کو جو ہے سبسکرائب کیجئے۔ جزاکم اللہ خیرہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔